الفرقان الحمید اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما صدقت یا رب العالمین وبلغت یا جد الحسن والحسین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ومخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بھی زبان خاموش نہ روے، کریم آقا دی کریم بارگاہ دے اندر درود پاک دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ لسان المیزان لابن حجر دے اندر یہ روایت موجود ہے، مدینے دے سلطان ختم نبوت دے تاجدار مدینے والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بھی بندہ مشرق دے وچ یا مغرب دے وچ میرے اتے درود پاک دا نذرانہ پیش کردا ہے، اس درود پاک دا جواب اللہ تے او دے فرشتے اس تو ود کے جواب عطا فرماندے نے۔ یعنی اللہ تے او دا رسول دے اتے جڑا اپا درود پاک پیش کردے ہیں، اس درود پاک دے جواب دے وچ اللہ تے او دے فرشتے جواب دیندے نے۔ لہذا درود پاک دے بے شمار فائدے وچ یہ بھی فائدہ ہے، دل بھی روشن ہوندا ہے، روح بھی روشن ہوندی ہے، انسان دی زبان نو بھی سکون ملدا ہے، روح نو بھی سکون ملدا ہے۔ لہذا جدوں بھی درود پاک دا آکھیا جاوے تے ذوق تے شوق دے نال درود پاک پڑھنا چاہیدا ہے، کیونکہ سال ثواب دی محفل ہے۔ ایک بار ضرور پڑھو، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ خواجہ صاحب دے اشعار میں اکثر پڑھدا، یہ وچ سنن والیاں واسطے ایک بہت بڑا پیغام ہے۔ اگر کوئی او پیغام اپنے دل دے وچ جگہ دے دے اس پیغام نو، اس بندے دی زندگی کامیابی دے وچ تبدیل ہو جاندی ہے۔ آپ فرماندے نے، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نکھریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا، کوئی بھول گیا مقصد آمن دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ غلام فریدہ ایتھے سارے ہی مسافر نے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ اللہ رب العزت دی بارگاہ دے وچ دعا کردا کہ اللہ رب العزت اما جی مرحومہ مغفورہ نو کروٹ کروٹ تے جنت دی بہاراں نصیب فرمائے، تے لواحقین نو توفیق صبر جمیل تے صبر جمیل تے اجر عظیم عطا فرمائے۔ سامعین محترم، ماواں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے، تے جس طرح خوشیاں اللہ رب العزت عطا فرماندا ہے، اسی طرح غم بھی اللہ رب العزت دی طرفوں ہوندے نے۔ انسان چنگا اوہی ہوندا ہے جڑا خوشی دے وچ بھی رب دی رضا تے راضی رہے تے غم دے وچ بھی رب دی رضا تے راضی رہے، کیونکہ انسان بندہ مومن آکھیا ہی اونوں جاندا ہے جڑا ہر لمحے خالق کائنات دی رضا تے راضی رہے۔ تھوڑے سامنے میں آیت کریمہ دا ایک حصہ تلاوت کیتا جس دے اندر خالق کائنات نے ارشاد فرمایا، اما یبلغن عندک الکبر او احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ان آیات دے وچ اللہ رب العزت نے والدین دی عظمت، والدین دے نال بھلائی کرن دا حکم دیتا، تے خالق کائنات نے فرمایا اگر تھوڑے سامنے تھوڑی ماں یا باپ انہاں دونوں دے وچوں دونوں یا ایک بڑھاپے دے وچ پہنچ جاون تے انہاں نو تسی اف تک بھی نہیں آکھنا، جھڑکنا بھی نہیں ہے۔ والدین دا ادب اللہ رب العزت نے ان آیات دے وچ بیان کیتا۔ پھر مزید فرمایا قل لہما قولا کریما، جدوں بھی گفتگو کرنی ہے تے نرمی دے نال گفتگو کرنی ہے۔ اے والدین دی شان ہے۔ سامعین محترم، اللہ رب العزت نے ماں نو بھی بڑا مقام دیتا تے باپ نو بھی بڑا مقام دیتا، لیکن جنہاں لوگاں نے انہاں ہستیاں دی قدر کیتی، خدا نے دنیا دے وچ بھی انہاں نو کامیاب کیتا تے آخرت دے وچ کامیابی انہاں دے مقدر دے وچ ہوئے گی۔ لیکن جنہاں لوگاں نے انہاں دونوں ہستیاں دے وچوں کسے بھی ہستی نو تنگ کیتا، انہاں نو ذلیل کیتا، انہاں نو جھڑکیا، انہاں نو ماریا، دنیا دے وچ بھی ذلیل ہوندا ہے تے آخرت دے وچ ذلت دے مقدر دے وچ ہوندی ہے، کیونکہ کائنات دا نظام جویں خالق کائنات چلا رہا ہے، اس کائنات دے نظام دی خوبصورتی ہے، لیکن جڑا اس نظام تو دور جاسی وہ بندہ ذلیل و خوار ہو جاتا ہے۔ سامعین محترم، ماں ایک ایسی عظیم نعمت ہے۔ ایک عورت جسے بھی گھر جدے گھر بھی ایک بیٹی پیدا ہوندی ہے
ਤੇ ਉਹ ਬੇਟੀ ਨੂੰ ਮਾਂ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨ ਦਿੰਦੀ। ਉਹ ਬੇਟੀ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੀ, ਸਵੇਰ ਸਵੇਰੇ ਮਾਂ ਉਠਾਉਂਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਬੇਟੀ ਉੱਠਦੀ ਨਹੀਂ। ਅਗਲੇ ਘਰ ਚਲੇ ਜਾਂਦੀ, ਸ਼ਾਦੀ ਹੋ ਗਈ ਤੇ ਬੇਟੀ ਨੂੰ ਸਵੇਰ ਸਵੇਰੇ ਉਹਦਾ ਸ਼ੋਰ ਵੀ ਉਠਾਉਂਦਾ, ਲੇਕਿਨ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਉੱਠਦੀ ਹੈ। ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਅੱਗਾ ਜਾ ਕੇ ਵੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ। ਸਵੇਰ ਸਵੇਰੇ अगर अच्छा तो ये होंदा है दीनदार खातून सुबह सवेरे फजर की नमाज पढ़ती है, लेकिन मर्जी औरत की होंदी है। लेकिन याद रखो औलाद ते मां दा ताल्लुक एडा खूबसूरत है। और वो थी जेड़ी घर भी आपकी मर्जी दे नाल उठदी हा, सौरा दे अंदर जाके भी अपनी मर्जी दे नाल उठदी हा, लेकिन जब ओदे घर छोटा जिहा बच्चा पैदा होंदा है, चाहे रात दे 12 बजे रोवे, चाहे सारी दे टाइम रोवे, चाहे फजर दे टाइम रोवे, ਜਦੋਂ ਵੀ ਰੋਂਦਾ ਹੈ ਮਾਂ ਉਸੇ ਟਾਈਮ ਤੜਪ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਉੱਠ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਹ ਹੈ ਮਾਂ, ਇਹ ਮਾਂ ਦੀ ਮਮਤਾ ਅੱਲਾ ਨੇ ਮਾਂ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਵਿੱਚ عطا ਫਰਮਾਈ। ਸਾਮਿਨ मोहतरम, अल्लाह रब्बुल इज़्ज़त ने मां ਨੂੰ बड़ा मुकाम दिता। मां हर चीज छड़ के औलाद का ख्याल रखती है। इसीलिए तो खालिक कायनात दे प्यारे रसूल सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी बारगाह दे विच एक साहबी रसूल ने अर्ज की, या रसूल अल्लाह मेरे हुस्न सलूक दा हकदार कौन है? सही बुखारी शरीफ की रिवायत है, हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, काला उम्मुका, फरमाया तेरी मां। अर्ज की, या रसूल अल्लाह उस तो बाद कौन हकदार है? हुजूर ने फरमाया, काला उम्मुका, फरमाया तेरी मां। उसने अर्ज की, या रसूल अल्लाह उस तो बाद हकदार कौन है? हुजूर ने फरमाया, काला उम्मुका, फरमाया तेरी मां। फिर अर्ज की, सुम्मा मन, या रसूल अल्लाह फिर कौन है? हुजूर ने फरमाया, काला अबूका। मुहद्दिसीन कराम फरमाते हैं 3 बार मां का नाम इसलिए लिया और आखिर में बाप का नाम इसलिए लिया, इससे कोई ये मत समझे कि बाप का मुकाम कम है और मां का मुकाम ज्यादा है। याद रखिएगा, मां भी एक अजीम नेमत है, बाप भी एक अजीम नेमत है। इन हस्तियों की कदर करने वाला दुनिया में भी कामयाब होता है, आखिरत में कामयाब उसके मुकद्दर के अंदर होती है। लेकिन 3 बारी नाम इसलिए रिया कि मां 3 मुश्किल मराहिल दे विच गुजरदी है। नंबर 1, मां पेट दे विच 9 मां अपनी औलाद रखदी है। ये तकलीफ सिर्फ औरत दा जानदी है, इस तो इलावा कोई नहीं जान सकता। नंबर 2, जिस वक्त बच्चा पैदा होंदा है जिन्हों दर्दे ज़े आख्या जाता है, उस दर्द की कैफियत सिर्फ एक औरत बर्दाश्त करती है। उस औरत नहीं पता है, इस तो इलावा कोई बर्दाश्त नहीं कर सकता। इसलिए हुजूर ने दूसरी बारी मां का नाम लिया। तीसरी बारी नाम इसलिए लिया कि मां परवरिश कर दिए, दुध पिलांदी अपनी औलाद नू। ये भी एक अजीम सादत ते अजीम नौकरी होंदी है, ये भी तकलीफ मां बर्दाश्त कर दी है। ते बाप सिर्फ परवरिश करता है, इसलिए आखिर ते बाप का नाम लिया। लेकिन बाप सारी जिंदगी धूप पर मेहनतें और मजदूरियां करता है और मां सारी जिंदगी चूल्हे पर चलती है, तब जाके औलाद पलती है। हुण औलाद वड्डी हो के आखे कि मां प्यो नूं बाहर कर देवे, ये केड़ा इंसाफ है? इस दे विच वालदैन दा भी कसूर होंदा है कि औलाद की तरबियत उस तरह नहीं करते जिस तरह नाना अजीम हुजूर कायनात सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने अपने नवासियां दी ते अपने औलाद दी कीती। ते सामने मोहतरम, आज जरूरत इस अमर दी है कि आपां इन्हां अजीम हस्तियां दी कदर करिए, क्योंकि वक्त बड़ी तेजी दे नाल गुजर रहा है। अज किसी होर दी वारी है तो कल अपनी भी वारी आमनी है, क्योंकि मौत किसी का लिहाज नहीं करती। जिहदा टाइम जदों पूरा होना है उस टाइम ते हर किसे चले जाना है। सामिन मोहतरम, आओ थोड़े सामने एक बहुत ही प्यारी गल सुनाना। मदीने दे सुल्तान ताजदार अंबिया सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मदीने दे अंदर कब्रिस्तान दे अंदर तशरीफ लैके गए ते आप हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने देखा कि कब्रां दे विचों सारे मुर्दे बाहर आके कुछ ना कुछ सवाब लै रहे ने, नूर बरस रहा है, वो नूर तकसीम हो रहा है। तवज्जो दे नाल सारे मुर्दे आके उस नूर नूं लैके जा रहे ने अपनी कब्रां दे अंदर। ते एक औरत तख्त दे उत्ते बैठी हुई, सोने दे तख्त दे उत्ते। उस औरत नूं वेख के हुजूर बड़ा खुश होए कि ये आराम नाल बैठी है ते बाकी सारे सवाब लै रहे ने। ते हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने उस औरत नूं पुछया, खैर है मां, बाकी सारे सवाब लै रहे ने ते तू क्यों नहीं लेंदी? मां ने आख्या, या रसूलल्लाह गल ये है, बेटा हाफिज़े कुरान हा जेड़ा पढ़ पढ़ के साले सवाब करता है, मैनू लोड़ ही कोई नहीं है सवाब लवन दी। हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम बड़े खुश हुए। मदीने से सुल्तान ने इरशाद फरमाया, अम्मा जी थोड़ा बेटा कित्थे होंदा है? अर्ज की, या रसूलल्लाह मदीना दे अंदर ओदी दुकान है, खजूरां दी फरोख्त करता है, ओ मेरा बेटा हाफिज़े कुरान है तो वो पढ़ पढ़ के भेज रहा है। हुजूर ने फरमाया ठीक है। आप चलते चलते मदीना दे अंदर गए, जाके वेख्या कि दुकान दे उत्ते ओही बंदा अम्मा जी दा बेटा हाफिज़े कुरान जड़ा हा
وہ کھجوراں بھی فروخت کر رہا ہے تے نال نال او دے ہونٹ بھی جنبش کر رہے نے. حضور نے فرمایا ماذا تفعل و ماذا تقرأ، اے اللہ دے بندیا ایک کام تو کی کردا پیا ہے تے پڑھدا کی پیا ہے؟ عرض کیتی یا رسول اللہ کھجوراں بیچ رہا تے قرآن پاک پڑھیا ہوا ہے تے ماں میری دنیا تو ٹر گئی ہے. کوئی بھی منٹ ایسا نہیں ہوندا کہ ماں نو ثواب نہ پہنچا رہا ہوا. سارا دن قرآن پڑھدا تے شامی ماں نو بخش دینا. تو حضور نے فرمایا آ پھر سینے لگ جا. او کائنات دے شہنشاہ، مدینے دے سلطان، بدوہا دے مکھڑے والے کھجوراں بیچن والے نوجوان سینے لاندے نے. تے مدینے والے آقا نے فرمایا او بیٹے خوش نصیب ہے، مبارک ہوے تینوں. باقی سارے قبراں دے وچوں باہر آ کے لوگاں دا ثواب تلاش کر کے ثواب لیندے نے، لیکن تیری ماں بڑی خوش نصیب ہے، سونے دے تخت دے تے بیٹھی ہوئی ہے، تیرا قرآن انہوں پیش ہو رہا ہے. واہ کیا مرتبہ ان لوگوں کا ہے جن کے سینوں کے اندر قرآن ہے. او اولاد صدقہ جاریہ ہے. اولاد چنگی ہوئے تے والدین دی نام واسطے عزت بندی ہے. اگر اولاد نکمی ہوئے تے والدین واسطے ذلت بندی ہے. اولاد صدقہ جاریہ ہے. نیک اولاد نیک والدین دی ضمانت ہوندی ہے. تے اگر ساری زندگی ہر شاہ اولاد نو دتی لیکن اولاد نے گھٹی دے وچ قرآن نہ دیتا، پھر کمائی دا کوئی فائدہ نہیں ہوتا. کیونکہ وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر، ہم خار ہوئے تاریک قرآن ہو کر. آج ہر کوئی ہر بندہ اپنی اولاد نو ہر شے دے دے وے لیکن قرآن دا نور نہ دے وے، اس اولاد دا فائدہ نہیں ہوتا. سامعین محترم آؤ گل مزید وداواں، ٹائم دے وچ مزید گنجائش نہیں ہے، مختصر گل کردا. سامعین محترم والدین دا بڑا مقام ہے، ماں دی شان بڑی بلند ہے. اس تو اے بھی پتہ چل رہا ہے کہ قرآن پاک جڑا پڑھ کے ثواب پیش کردے ہیں اے دا ثواب مردیاں نو پہنچایا جاندا ہے تے قبر والے نو فائدہ ہوندا ہے. اے دا فائدہ ہوندا ہے تے مرن والے نو انتظار ہوندا ہے. حدیث پاک دے اندر ہے کہ قبر کے اندر مرنے والے جو مردے ہوتے ہیں ان کو دعاؤں کا انتظار ہوتا ہے. ان کی مثال ڈوبتے ہوئے انسان کی طرح ہے. یہ ہاتھ باہر نکال نکال کر کہتے ہیں او کوئی ہمیں بھی ثواب پہنچائے. یہ باپ کی دعاؤں کا، ماں کی دعاؤں کا، اپنے بچوں کی دعاؤں کا مرنے والے انتظار کرتے ہیں. او خوش نصیب گھر والے ہوندے نے جنہاں دے پڑھن والے پیچھے ہوندے نے. تے سامعین محترم گل مزید پیش کراں. مدینہ دے سلطان صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی بڑی خوبصورت زندگی ہے. آپ بطور آئیڈیل ہیں. آپ دی زندگی دے وچ جنہاں نوں نور ملیا او قیامت تک کامیاب ہوسن تے قیامت والے دن بھی کامیاب ہوسن. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میری اماں جی بوڑھی ہو گئی تے میں اماں جی نوں چک کے کندھیاں تے میں پیشاب کرواندا سو. آخری عمر آئی میں اپنی ماں دی بڑی خدمت کیتی لیکن حضرت عمر دا دور آیا، حضور دا دور چلا گیا، حضرت ابوبکر صدیق دا بھی دور چلا گیا. حضرت عمر پاک دے دور دے اندر میری ماں بڑی کمزور ہو گئی. میں اپنی ماں نو کندھیاں دے اوتے چاہ کے پیشاب کرواون لے کے جاندا سوں تے راستے دے وچ جدوں میں جاندا سوں تے میری ماں میرے اوتے پیشاب بھی کر دیندی ہے. اس سوال میرے ذہن وچ ہا کہ میں عمر پاک کو سوال کرنا ہے. میں یہ سوال لے کے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے وچ حاضر ہویا. میں ادب دے پیش نظر بیٹھ گیا. اس دوران ایک بندہ آیا، انہیں آ کے آکھیا اے عمر پاک میری ماں بوڑھی ہو گئی ہے تے میں اپنی ماں نو چاہ کے پیشاب کروانا تے کیا میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر دیتا ہے؟ کیونکہ چھوٹے ہوندے میں اپنی ماں دے کپڑیاں دے پیشاب کردا سوں. ہن میں ماں نو چاہ کے پیشاب کرواندا تے کیا ماں میری اوتے پیشاب کر دیندی ہے؟ کیا میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر دیتا ہے؟ حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ پھر او صحابی رسول جنہ تو شیطان بھی ڈردا ہے، آپ تو پھر عظیم جلیل القدر صحابی رسول ہیں. آپ نے فرمایا او اللہ دے بندیا تو آنا ہے کہ میں اپنی ماں دی خدمت حق ادا کر دیتا ہے. اور گل توجہ دے نہ سنیا ہے، آج اپنے گھروں سے دھکے دے کر اپنی ماں کو نکالنے والوں، اے نوجوانوں یہ وقت پلٹتا ہے. یہ بادشاہیاں، یہ جوانیاں، یہ حسن، یہ مال، یہ کوٹھیاں، یہ جائیدادیں، یہ زمینیں اے صدا نہیں راندے. وقت بدلدا ہے تے ہر شے بدل جاندی ہے. حضرت عمر پاک نے فرمایا او آنے والے تیری سوچ اور تیری ماں کی سوچ کے اندر زمین و آسمان کا فرق ہے. اور جب چھوٹے ہوتے تو اپنی ماں کے کپڑوں پر پیشاب کرتا
ہوتا تھا تو تیری ماں کہتی تھی یا اللہ میرے لال کو مزید عمر عطا فرما، میرے لال کو مزید زندگی عطا فرما، لیکن ہن تیری ماں جدو تیرے اوتے پیشاب کر دی ہے تو اللہ دی بارگاہ دے وچ دعا کرنا ہے یا اللہ میری ماں بڑی کمزور ہوگی، جنہ جلدی ہو سکے نو آپ دے کول بلا لا۔ عمر پاک نے فرمایا تیری اور تیری ماں کی سوچ کے اندر فرق ہے، اور آج ایویں ہی ہے، ساری زندگی ماں بچپن تو لے کے 55 تائیں ساری زندگی اگر اولاد بوڑھی بھی ہو جاوے لیکن ماں بھی خدمت کر دی ہے تو بوڑھا باپ بھی خدمت کردہ ہے، لیکن اگر اولاد اگو نافرمان ہوئے پھر ماں پیو واسطے یہ زندگی نہیں ہوندی بلکہ موت ہوندی ہے، وہ جندے جی جہان تے مر جاندے نے۔ لیکن یاد رکھا ہے ایک مدت سے نہیں سوئی میری ماں تابش، ایک بار میں نے کہا تھا ماں مجھے ڈر لگتا ہے، اور ماں تو پھر انتظار کرتی ہے کہ میرا بیٹا کدوں آسی۔ آؤ تھوڑے سامنے ایک اور گل سناواں، حضور صلی اللہ علیہ وسلم نے جڑی زندگی گزاری اس زندگی دی کوئی مثال کوئی نہیں، جڑیاں شانہ اللہ نے آپ دے حبیب نو عطا فرمائیاں او شانہ دا کوئی مقابلہ کوئی نہیں۔ آؤ تھوڑے سامنے گل پیش کردا، حضور صلی اللہ علیہ وسلم دا معمول ہا جدو بھی آپ تشریف لے کے آندے تے صحابہ اکرام کھڑے ہو کے استقبال کر دے ہن۔ حضور صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف لے کے آئی مسجد نبوی دے اندر قدم مبارک رکھیا تے سارے صحابہ اکرام قطار اندر قطار ہو گئے، کھڑے ہو کے استقبال کیتا۔ حضور تشریف لے کے آئے، حضور نے منظر ویکھیا تے آپ دی اکھاں دے وچوں آنسو آ گئے۔ صحابہ نے عرض کی یا رسول اللہ کی وجہ ہے اتنا زیادہ کیوں رو رہے ہو؟ حضور نے فرمایا آج مینوں ابوا نامی مقام یاد آ گیا ہے، کیونکہ مقام ابوا تے میری ماں اللہ دے کول گئی ہا، میری ماں دا انتقال ہویا ہا، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم جدو اس دنیا تو تشریف لے کے آئے ہن تے آپ دے والد محترم دا سایہ اٹھ گیا ہا۔ حضور نے یتیمی دے وچ اکھ کھولی، جدو حضور دی عمر مبارک 6 سال ہوئی تے 6 سال دی عمر دا واقعہ صحابہ اکرام دے سامنے پیش کر رہے نے۔ اے صحابہ اج میں رو اس لیے رہا کہ اج اللہ نے مینوں بڑیاں شانہ دتیاں نے، اج مینوں اللہ نے بڑا مقام دیتا ہے، میرا تسی کھڑے ہو کے استقبال کر دے ہو، مینوں اللہ نے بڑا مقام دیتا ہے، میں اللہ دا نبی تے رسول بن کے آیا، میرے بعد کسی نبی تے رسول نے نہیں آونا، لیکن جڑیاں میں شانہ میں نا اے شانہ وے کہ میں اج رو اس لے رہا کہ کاش آج میری ماں زندہ ہوندی تو میں آپ دی ماں نو آپ دا مقام بھی کھاندا۔ مقام ابوات جدو میری ماں دا آخری وقت آیا تو میں اپنی ماں دے کول کھڑا ہو گیا تو میری ماں رو رو کے بڑا روئی تو میری ماں نے میرے سینے نال لا رہا۔ 6 سال دی عمر ہے، بالکل چھوٹی جی عمر۔ جدو حضور صلی اللہ علیہ وسلم اپنی ماں دے کول ہن تو حضور نے بار بار عرض کی تھی اماں جی بولو تو صحیح میں تھوڑا بیٹا کوئی گل کرو، تو میری والدہ نے آخری ٹائم مینوں یہ جواب دیتا ہا کہ بیٹے ہر نئی چیز نے پرانا ہو جانا ہے، ہر آنے والے نے اس دنیا سے واپس جانا ہے، اللہ کی بارگاہ کے اندر آنا ہے۔ اے میرے بیٹے میں ایسا بیٹا اس دنیا نو دے کے جا رہی ہاں جس وجہ نال میرا ذکر قیامت تک ہوندا رہا سی۔ اے میرے بیٹے میں او بیٹا اس کائنات نو دے کے جا رہی ہاں تیری وجہ نال میرا ذکر قیامت تک ہوندا رہا سی۔ سیدہ طیبہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہا دا وصال 6 سال دی تقریباً عمر حضور دی آئی، چھوٹی جی عمر دے وچ حضور دی ماں دا انتقال ہویا۔ حضور نے فرمایا صحابہ آج میں ریس لے رہا کہ آج میں ویکھنا چاہتا سو میری ماں زندہ ہوگی تے شانہ میری ماں آج ویکھے ہاں، اے مقام اے مرتبے آج میری ماں بھی ویکھے ہاں۔ لیکن ہر نیک اولاد کے پیچھے نیک ماں کا کردار ہوتا ہے، اپنی ماں کو آج میں یاد کر رہا ہوں۔ پھر حضور نے مزید فرمایا اے میرے صحابہ ماں دی شان ایڈی ہے، میرا دل اے ہے کہ میں تھانوں عشاء دی نماز پڑھاواں تو میں امامت کروا رہا ہوا تے دروازے دے وچ آ کے میری ماں کی محمد میری بات سنو تو میں نماز نو چھڑ کے ماں دے قدماں دے وچ آ جاواں۔ یہ ہے ماں کا مقام، یہ ہے ماں کا مرتبہ۔ فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ اور گالیاں دینے والوں اور گھروں سے باہر نکالنے والوں اپنی ماں کی خدمت کرو، ماں کے قدموں تلے جنت ہے، الجنت تحت اقدام الامہات، اور جنت ماں کے قدموں تلے ہے۔ جنت کہاں ہے؟ قرآن یہ کہتا ہے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی۔ اے لوگو یہ سدرۃ المنتہا ایک مقام ہے جو 7 آسمان کے بعد آتا ہے، اس کے بعد سدرۃ المنتہا آتا ہے، اس کے بعد جنت المأوی آتا ہے۔ یہ کروڑوں میل کا سفر ہے،
اس تو مراد یہ ہے کہ جنت ماں دے قدمہ تھلے ہے. اس دا ایک معنی اے ہے جڑا بندہ ماں دی خدمت کر سی انہوں اللہ جنت عطا فرما دے سی. ایک دوسرا معنی یہ ہے کہ جنت ماں دے قدمہ تھلے ہے. تو جنت کتے ہے؟ جنت ساتوں آسمانوں کے پار سدرۃ المنتہا کے آگے جنت الماوا آتی ہے. جنت ایک نہیں، جنت 8 قسمہ دی ہے. جنت الماوا یہ بہت بلند ہے جہاں حضرت آدم علیہ السلام تشریف رکھتے ہیں اور جنت الماوا کا تذکرہ کیا جا رہا ہے. محدثین کرام فرماتے ہیں جیڑا بندہ جس طرح دی ماں دی خدمت کر سی انہوں اس طرح دی جنت عطا فرما دیتی جاتی. جنت الماوا کا ذکر فرمایا اور جنت ماں کے قدموں کے نیچے ہے. اس سے مراد کیا؟ توجہ کے ساتھ، اس سے مراد یہ ہے کہ ماں کے قدموں تھلے جنت ہے اور جنت کروڑوں میل کا سفر ہے. پتہ یہ چلا بلندیوں پر جنت ہے لیکن اللہ نے جنت ماں کے قدموں تھلے رکھ دی ہے. اس سے مراد یہ ہے کہ جنت بڑی دور ہے لیکن او بھی جنت ماں دے قدمہ تھلے ہے. جڑا ماں دی خدمت کر سی جنت وچ پہنچ جا سی. گل یہ ہے جنت الماوا اندر سدرۃ المنتہا. سامعین محترم، جنتیں کئی ہیں لیکن جنت کے اندر بڑے بڑے مقام اور بڑے بڑے مرتبے ہیں. لیکن جن لوگوں نے جس طرح ماں کی خدمت کی اللہ نے انہیں اسی طرح کا مقام اور مرتبہ عطا فرمایا. آؤ اج جنہ دی ماواں زندہ نے انہاں دی قدر کرو، انہاں دی خدمت کرو. علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ دی والدہ دا انتقال ہویا. آپ جنازے نو ویکھ کے بڑا رو رہے ہیں. لوگوں نے پوچھا ہن جنازے دا ٹائم ہے ہن بس کرو. آپ نے فرمایا موت تو برحق حقیقت ہے لیکن اج بالی اکھ نالی ماں ٹر گئی ہے. میری ماں مینوں پیار نال بالی آندی ہے. اے رشتے، اے ناتے، اے تعلقات اے عارضی طور تے ہیں. اے پیار، اے صدا دا پیار ہے. ماں دی خدمت، ماں دا پیار، باپ دا پیار اے بے لوس بغیر لالچ تو ہوندا ہے. آؤ اج آپ دے ماں باپ دی خدمت کرو تے مقام تے مرتبے حاصل کرو. اللہ رب العزت جن کی مائیں زندہ ہیں اللہ کی بارگاہ میں دعائیں کرتے ہیں کہ اللہ رب العزت ہماری ماں کو سلامت رکھے اور جن کی مائیں چل گئی ہیں ان کو کروٹ کروٹ پر جنت کی بہاریں نصیب فرمائے. اور ہماری مرحومہ ماں جی کو اللہ رب العزت بے حساب برکتوں سے مالا مال فرمائے، سیدہ کا ساتھ نصیب فرمائے، ہمیشہ مدحت خیر الانام میں گزرے، دعا ہے کہ زندگی درود و سلام میں گزرے. ایک خوشی والے لمحات ہیں کہ بیٹا بھی حافظ قرآن ہوئے، پیو بھی حافظ قرآن ہوئے، ادھر میرے باپ بھی بیٹھے ہوئے نے. اے اپنوں ناز کرنا چاہیے، شکر ادا کرنا چاہیے کہ وینی والا دے وچ بھی مولوی آ رہے نے تے الحمدللہ دین دا کم جنہ ہوئے جنی اولاد نیک ہوئے اللہ انہیں مقام دیندا ہے. حافظ قرآن اولاد ہوئے تے ماں باپ واسطے سعادت تے خوشی والی گل ہوندی ہے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب